ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٹریبل تو آواز کھولو ذرا۔ الحمدللہ وکفا والصلاة والسلام على من لا نبي بعده۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما رب زدني علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ عزیز ساتھیو، آج دا یہ عظیم الشان فقید المثال پروگرام جس دے اندر تسی احباب تشریف فرما ہو، میں سمجھنا میرے بڑے ہی پیارے بھائی اور تواڈی جند جان محترم جناب حضرت مولانا محمد اعظم طارق بٹوی صاحب حافظہ اللہ تعالی، انہاں دی محبت دا نتیجہ ہے کہ نوجوان انہاں دے نال کندھے نال کندھا ملا کے انہاں دے حکم تے انہاں دی ہر بات تے لبیک کہندے نظر آ رہے نے۔ اور اج دی یہ محفل مجلس اتنا بڑا عظیم الشان پروگرام تساں دوست و احباب دا پیار دعا فرماؤ اللہ تمام دیاں محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے، اور یوتھ فورس دے نوجواناں دیاں جوانیاں دے اندر اللہ برکت دا نزول فرمائے۔
انہاں نوجواناں نال بڑیاں بہاراں جے، اور جڑے جوانی دے اندر دین والے پاسے آ جاندے نے، اللہ دی عبادت کردے نے، وشاب نشأ فی عبادت اللہ، قیامت والے دن جدن کوئی سایہ نہیں ہوئے گا، اللہ انہاں نوجواناں نو اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے۔ یہ بڑی نصیبہ والی بات جے، مقدرہ والی بات جے۔ نوجوانہ دی حوصلہ شکنی نہ کریا کرو، حوصلہ افزائی کریا کرو، انہاں نال تعاون کریا کرو، پیار محبت دا اظہار کریا کرو۔ اللہ تمام دا پیار اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ مختصر وقت دے اندر چند ایک پیار محبت دیاں باتاں تواڈے گوش گزار کرنا چاہنا۔ اے پریشان ہو جان گے جی میں سمیع اللہ ساجد پہنچا تاکر ہو رہا سی۔ 1.5 گھنٹہ سیالکوٹ روڈ تے ایک تقریر کر دیا، 1.5 گھنٹہ ہو گیا، سمیع اللہ ساجد صاحب نے اتھے پہنچنا سی تے میں تقریر چھڑنی سی۔ بہرحال وہ پہنچے نہیں، مولانا رحمان صاحب کاندے اندر کہنے لگے آزم تارک پڑھوی صاحب دی کال آ گئی ہے، اتھے بھی خطیب لیٹ ہو گئے نے، اتھے چھڑ کے اتھے چلیے۔ بہرحال انہاں دی محبت ہے، تہاڈا پیار ہے، اللہ اپنے دربار دے اندر سب دیاں محبتاں مقبول و منصور فرمائے۔ 2 چیزاں نے، 2 باتاں نے جو رب نے انسان کو عطا فرمائیاں نے، ایک بندے دا حسن ہے، بندے دی صورت ہے، ایک بندے دی سیرت ہے۔ ایک بندے دی صورت ہے، ایک بندے دی سیرت النبی دا جلسہ سنن آؤندے ہونے، ذرا غور کرے آجے، ایک صورت ہے تے ایک اچھی بولو، ایک اور جیڑی صورت ہے نا جدے تے بندہ بڑا مان کردہ ہے، شیشہ ویندہ ہے تے آکڑ کھلوندہ ہے، میرے ورگا بھلا دجا ہو سکتا ہے کوئی؟ حالہ انہوں پتہ نہیں، رب نے بڑے بڑے پیدا فرمائے نے، اور جس حسن تے بندہ مان کردہ نا، ایک ویلا آونے بندہ قبر دے اندر ٹر جاندہ ہے، اے دا حسن، اے دی صورت مٹی دے نال مٹی بن کے ایک ویلا آوندہ ہے، اے دا نام و نشان مٹ جاندہ ہے۔ تے جیڑی بندے دی سیرت ہے نا، بندے دی سیرت اللہ ذوالجلال دی قسم ہے، بندہ دنیا تو ٹور بھی جاندہ ہے، اے دے جان دے بعد اللہ اے دی سیرت نو اے دا کردار بنا کے قیامت دیاں دیواراں تک زندہ رکھ دینے۔ بندہ ٹور گیا، لوگ گلاں کر دینے، یار بڑا پیارا بندہ، بڑے اخلاق والا، بڑی پیاری طبیعت والا۔ آج بھی تسی مولانا فاروق اصغر سارم صاحب نو یاد کر دیو، رحمت اللہ علیہ۔ آج لوگ حضرت یزدانی شہیدیاں گلاں کر دینے، علامہ ظہیر نو یاد کر دینے، شیخ القرآن نو یاد کر دینے، حافظ عبداللہ رحمت اللہ علیہ دیاں گلاں آج بھی زندہ نے۔ کیا وہ ساڑھے پڑھولے پار کے گئے نے دانیاں نال؟ حافظ عبدالمنان نور پوری رحمت اللہ علیہ، شیخ الحدیث مولانا محمد اعظم صاحب رحمت اللہ علیہ، مولانا محمد عبداللہ رحمت اللہ علیہ، وہ ساڑھے پڑھولے پار کے نہیں گئے۔ اگر آج بھی انہاں دا نام زندہ ہے، اور قرآن پڑھ کے سنا دے رہنے تے لوگاں نال پیار کر دے رہنے، لوگاں نال محبت دا اظہار کر دے رہنے۔ ایک بندہ گزرے ہے بڑا سون ہے، او دا سون وے کے نا لوکاں او دا نائی ابو لاب رکھ دیتا ہے، اگ دا شولہ۔ اے دا مطلب ہے وے اگ دا شولہ، جی میں اگ دا شولہ پخ دین ابو لاب دا چہرہ پخیا کردہ سی۔ مولانا امجد فاروق یزدانی صاحب، اللہ تو آڈے حسن دے اندر مزید بہار پیدا فرما دے وے۔
بڑا علماء نال محبت کرنے والے، ساری زندگی دین واسطے ہی گزار دیتی ہے۔ اللہ مزید اپنی رحمت دا نزول فرمائے۔ اس سون نو کی کرنا ہے جیڑا سون جہنم دا بالن بن جائے۔ تے ایک بندہ ایسا بھی گزریا ہے رنگ دا بڑا ہی کالا ہے، موٹے موٹے ہونٹاں والا ہے، باپ بھی غلام تے آپ بھی غلام، پر سیرت ایڈی پیاری ہو گئی ہے اللہ دی قسم ہے تے رنگ دے کالے نے پیارے بلال، چل دے زمین تے نے چلن دی آواز رب دے جنتاں چ جا رہی ہے۔ یہ سیرت دی وجہ تو جے سیرت دی وجہ تو، اور ایک شخصیت ایک ہستی ایسی آئی ہے رب نے حسن بھی کمال دا دے دیتا ہے، حسن بھی آل ہے تے سیرت بھی آل ہے، اونا دا نام محمد۔ گونج پہ جائے بہار آ جائے درود محمد صلی اللہ علیہ وسلم۔ اور اللہ الجلال نے قرآن بنا کے اپنے محبوب پیغمبر دی ذات نازل فرما دیتا ہے۔ ذرا تڑپ جانا، کھل کھلا جانا قرآن دے انہا لفظانو، آج اپنے سر دا تاج بنا کے لے جانا، اپنے گلے دی مالا بنا کے لے جانا، اور خدا را کلے بہ کے سوچنے اللہ دا قرآن کس بات دا سانو پیغام سنا رہے آتے پہنچا رہے ہیں۔ اللہ الجلال دا قرآن ذرا سماعت فرما لو۔ اللہ الجلال فرما رہے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ۔ پیار نال ایک باری پھر کہہ دے اللہ تو اڈا پیار قبول فرما لے۔ لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ سلام آئے نے لوکاں دا درد لے کے آئے نے، پیار لے کے آئے نے، اوے اپنے تے اپنے نے آقا علیہ السلام بیگانیاں نال محبتاں کر جانے والے۔ اوے آؤ نا گجرانوالیو ایک گل نوٹ کر کے لے جایا جے، اسی اپنے ماں جمے ویراں نالوں نہ پیار نہیں کر دے، اپنی ماں جمیاں بہناں نالوں محبتاں نہیں کریا کر دے، اپنے یاراں بھیلیاں تے رشتے داراں نالوں نہ پیار نہیں کریا کر دے، جنہ پیار آقا علیہ السلام خیراں نال کر دے نظر آ رہے نے۔ جگہ دے پیر علیہ السلام ویکھو سیرت النبی دا جلسہ سننے والو، عظمت مصطفی کانفرنس دے اندر آنے والو، آج سالاں دے سال ہو گیا نے، پر آ نرازے تے آج بھی نرازے، بہنا نراز نے تے آج بھی نراز نظر آ رہی نے، رشتے داراں دے اندر نرازیاں حسد تے بغض کینہ کوٹ کوٹ کے پریا نظر آ رہے اے میرے نال نے زیادتیاں بڑیاں کیتیاں نے، اینے مینوں گالیاں دیتیاں نے، اینے مینوں خیر نال مندہ بولیا فلاں موقع تے، میں نہیں ایدے نال صلح کراں گا۔ اوے آؤ نا پیارے اور رب دا واسطہ دے کے کہنا چاہنا ہے، اللہ دی قسم ہے جن نے دکھ آقا علیہ السلام نو پہنچائے گئے نے، انہیں دکھ سانوں تے کسے نے نہیں نہ پہنچائے۔ آقا علیہ السلام نو قدم قدم تے بیٹے مرم دے تانے تے مینے دیتے جا رہے نے، مکے والیاں نے آقا علیہ
सलाम ते संग बारियां कीतियां ने राह जांदे रस्ते दे अंदर प्यारे पैगंबर सलाम दे रस्ते दे अंदर कांटे खिलारे ने आका सलाम दे गल पाक दे अंदर वट भी चाड़े ने दीवाना दे पागल के आ जा रहे मजनून माज़ल्ला के आ जा रहे आका सलाम दे कत्ल दे प्रोग्राम बनाए जा रहे ने वाह प्यारे महबूब मैं तुहाडे हौसले तो सदके जावां और यार असी अपने रवैये वल भी नजर दौड़ाइए आका सलाम दे रवैये वल भी गौर करते जाया जे केड़ा दुख जेड़ा मक्के वालियां ने नहीं पहुंचाया है गाल दा जवाब गाल नाल नहीं देता है तबर्राबाजी दा जवाब तबर्राबाजी नाल नहीं देता है असी आने जदों तक एक दिया दो ते दो दिया चार ना सुना लईए एक दा जवाब पत्थर नाल ना दे लईए साडी मुआशरे दे अंदर इज्जत कायम नहीं रहेगी और इज्जत बदला लैन नाल कायम नहीं रहिंदी है इज्जत रब नरम तबीयत करम दे नाल मुआफियां देन दे नाल अल्लाह इज्जत अता फरमा देंदे ने आका सलाम ने पत्थर दा जवाब पत्थर नाल नहीं देता है एक दिया दो ते दो दिया का ने चार नहीं जे सुनाया है और अंदाज कैसा प्यारा ते निराला है मोहब्बत के यूं जिसने दरिया बहाए मोहब्बत के यूं जिसने दरिया बहाए दिल उनका भी छीना जो सार लेने आए ये बंदा नवाजे के जौहर दिखाए खुद खा के जो और जवागिर लुटाए और गल दिल दिया तख्तियां ते लेके ले जाया जे खुशी अपनी ख्यालों के गम में बुला दी और यार असी आज अपनी खुशियां बदले अपने मां जम्मे वीरां नूं नाराज कर लैंदे आए अज दियां गल्लां खुदारा दावत फिकर देना चाहना वाए अज दियां गल्लां सुन के ते अमल करन दी भी कोशिश करे अजे साडियां खुशियां बदले अज असी अपनियां खुशियां बदले अपनियां मां जम्मियां भैनां नाराज कर लैने आए मेरे बेटे दी शादी दा वेला आ गया है साल हो गया मेरा भरा नाराज है ते नहीं मेरे पुत्र दी शादी ते आउंदा ते खसमां नूं खाए ना आएगा ते भला शादी रह चली है काम सारे हो जांदे ने शादियां हो जाया करदियां ने ओए आओ ना सोनियो जिन्ना कम्मां ते अंदर प्यारे लागे आके बह जांदे ने रब दियां रहमतां हो जांदियां ने असी आने मैं जावा ओ मेरे को आए चल के मैं नहीं जाना ये आकड़ है ना बंदे दी आकड़ है हालां इनू पता नहीं आकड़िया बंदा रब नू चंगा लगदा आकड़ के ना आकड़ के मौलाना तारमान साकब साहब एक दीवार ते नहीं चढ़ सकता बंदा ते झुक के को हमालिया ते भी पहुंच जाता है झुक जाओ ये आंदा मैं नहीं जाना मनान राजी नहीं करना मैं आंदा ते आप आए मेरी बड़ी इंसल्ट है जे मैं जावा आमिना दे लाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अपनी ज़बान नबूवत फरमा रहे ने जेड़ा बंदा नाराज भाई नू जाके मना लैंदा है ओदे कोल टुर जांदा है आका अली सलाम फरमांदे भावें अगले दा ही गुनाह क्यों ना होवे प्यारे पैगंबर अली सलाम फरमांदे ने मैनू अल्लाह दी कसम है हाला महबूब कसम नाम ही उठान है असी नबी दे एक इशारे तो जाना कुर्बान करन लई तैयार हां तैयार हो ना ओ तैयार हो जाना कुर्बान करन लई तैयार हां पर नबी दी गल मनन लई तैयार इत्थे नहीं होने ना बोलना
اللہ منن دی توفیق عطا فرمائے۔ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا ناراض بھائی نو جا کے منا لیندا ہے، صلح کر لیندا ہے، محبوب آندے نے مینوں اللہ دی قسم ہے جان والے دی عزت دے اندر اللہ ذرہ برابر بھی فرق آن ہی نہیں دیندے۔ ایس ایک حدیث تے عمل کر لئیے نا تے پھر لڑائیاں رہندیاں ہی کوئی نہیں، جھگڑا رہندا ہی کوئی نہیں۔ حالاں مسلمان ہے نا، کلمہ پڑھے ہے، نبی نال پیار دے دعوے نے، میں صدقے جاواں، میں قربان جاواں، میں واری جاواں، میں ماری جاواں، گل نہیں مننی آقا علیہ اس پھوکے دعوے نے۔ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا 3 دن دے بعد بندہ ناراضگی رکھدا ہے اللہ نے او دی کوئی عبادت بھی قبول کرنی کوئی نہیں۔ پڑھ دے جاؤ نمازاں، اے مسجد دے اندر آنے ہیں نا، کپڑے دھوتے پا کے آنے ہیں، وضو کر کے چہرے دھو لینے، جیڑی شے لوکاں نے ویکھنی ہے اونوں تے صاف کر لے آئی۔ رب آندے نے پہلا میں تیرا دل ویکھنا ہے، دل کالے دا کالا ہی رہن دیتا ہی۔ پراواں دے بارے، بہناں دے بارے، علماء دے بارے، اپنے امام خطیب دے بارے جمعے بھی پڑھ دے ہو، نمازاں پیچھے پڑھ دے ہو، پر دل کالے نے، دل صاف نہیں۔ اور دل صاف کر لو، پہلا رب نے نمازاں نہیں ویکھنیاں، حج عمرے نہیں ویکھنے، پہلا رب نے تیرا دل ویکھنا، تیرا دل بھی پیاریاں دے بارے صاف ہے کہ نہیں۔ اب ویکھ لو آقا علیہ الصلوۃ والسلام آئے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آئے نے لوگاں دے خیر خواہ بن کے آئے نے، آؤ نا مسرت مسجد دے اندر آ کے بہ جانے والو، رب دا واسطہ دے کے کہنا چاہنا ہے جیڑا بندہ دوجیاں دی خیر خواہی کردا ہے اللہ نو بندہ بڑا ہی پیارا لگیا کردا ہے۔ میں آنا اے تے انسان ہے، اگر جانور کسے نال خیر خواہی کرے اللہ او دا بھی قرآن بنا دے نے۔ تسی آکھو گے جانور، جناب سلیمان علیہ السلام اپنا لو لشکر لے کے جا رہے ہیں، راہ جاندیاں ایک کیڑیاں دا علاقہ، کیڑیاں دی بستی آئی ہے، تے ایک کیڑی جیڑی انہاں دی حاکم تے سردار ہے، اے دیاں نظراں جناب سلیمان دے لشکر تے پہ جاندیاں نے۔ اے آؤ نا گجراوالیو، ان کیڑی اپنی سہیلیاں دی خیر خواہی کرن لگی ہے، اللہ نو خیر خواہی کرنا اینا پسند آیا، اللہ نے رہندی دنیا تک لئی قرآن بنا دیتا ہے۔ اللہ فرماندے نے یا ایھا النمل ادخلوا مساکنکم، یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا يشعرون۔ ایک کیڑی آندی ہے، میریو سہیلیو، میریو رعایو، اپنی بلاں دے اندر کھڈاں دے اندر چلیاں جاؤ۔ سلیمان نبی دا بڑا بڑا لشکر آ رہا ہے، کتے پیراں تھلے میدنا چانتے انہاں نو پتہ بھی کوئی نہیں لگنا ہے۔ اینیاں گلاں پیارے سلیمان دے کنی پہ جاندیاں نے، رب دے نبی مسکراؤ پہنے ہنس پہنے تے قرآن ترجمانی کر رہے ہیں۔ اللہ فرماندے نے فتبسم ضاحکا من قولها، فتبسم
تبسم ضاحكا من قولها وقال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأدخلني برحمتك في عبادك الصالحين. یہ قرآن ہے نا، قرآن ہے. آمینہ دلال امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے زبان نبوت تو نکلیاں ہوئیاں پیاریاں پیاریاں تے مٹھیاں مٹھیاں باتاں ذرا سے نشین فرما لو. صحیح البخاری دے اندر روایت موجود ہے. جگہ دے پیر علیہ السلام فرماندے نے اے میرے او صحابیو میری امت والیو میں جنت دے اندر ویکھے آئے ایک بنی اسرائیل دی فحشہ عورت ہے بدکار عورت میں جنت دے اندر ٹر دیاں پھر دیاں ویکھے آئے. صحابی کہنے لگے پیارے محبوبہ ایک زمانے دی بدکارہ عورت جنت دا جوڑ کوئی نہیں بندہ گل کی ہے وجہ کی ہے. آقا علیہ السلام فرماندے نے اے میرے او صحابیو اے بنی اسرائیل دی بی بی فحشہ عورت اور بدکاری دے ارادے واسطے جا رہی سی. راہ جاندیاں ایک کتے دے بچے تے ایدیاں نظراں پہ گئیاں نے. کتے دا بچہ پیاسا نظر آیا بلکدا نظر آ رہا ہے. اللہ والجلال دی قسم پلے بنن والیاں گلاں جے ایدے دل دے اندر ایک کتے دے بچے واسطے رحم آ گیا ہے. ایک نظر کتے دے بچے وال ویکھ رہی ہے. قریب ایک پانی والا کنواں نظر آیا ہے. ایک نظر پانی دے کنویں وال تک رہی ہے. ایک نظر کتے دے بچے وال ویکھ رہی ہے. میں آنا عرش والا رب سب بی بی وال ویکھ رہا ہوئے گا. انہاں لوکاں دے بارے اللہ نے اعلان کر دیتا ہے یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ. اوے گناہگارو خطا کارو لاچارو رب آندے نے میری رحمت کو لو نا امید نہ ہو جایا جے. میری رحمت دا دریا وگدا اور میری رحمت دا دریا وگدا دریا میں بے بہا وگدا. میری رحمت دا دریا وگدا دریا میں بے بہا وگدا. آؤ میری بوئے بہ جاؤ میریاں رحمت لوٹ کے لے جاؤ. اوے تسی جرماں دا اقرار کرو میری رحمت دا انتظار کرو. اے بی بی پانی والے کنویں دے اندر اتر جاندی ہے. انہیں موزے دے اندر پانی پا کے تے کتے دے بچے نو پلا دیتا ہے. عرش والے رب نو یہ انداز دا اتنا پسند آیا ہے. عرش والے رب والو پیغام جاندے اے میری بندی ہے تے بڑی گناہگار ہے تے بڑی خطا کار ہے. جہنم دے دروازے تے پہنچ چکی ہے. پر میں رب نو تیرا اے پانی پلان والا ایک پلید جانور نو میں رب نو تیرا اے انداز نہ پسند آیا ہے. جا میری بندی ہے میں رب نے تیرے ایک عمل دی وجہ تو زندگی دے سارے گناہ معاف کر کے تے جنت دا حقدار بنا دیتا ہے.
آؤ میرے او پیارے ہو جے ایک پلید جانور نو پانی پلان اللہ زندگی دے گناہ مٹان دے دائے تے اسی غریب پراوانو جا کے پانی پلائیے ماریاں بہنا کو اسی عیداں لے کے نہیں جایا کرتے سالاں دے سال لنگ جاندے نے اسی غریب پہنا دے دروازے نو جا کے نہیں ویندے اسی بڑھے پیاؤ نو پانی پلانا گوارا نہیں کریا کر دے اپنے بیٹے نو آنے جا دادے نو دادی نو کھانا جا کے دے جا کے اپنے داد کے اپنے دادے نو پانی دا گلاس جا کے پکڑایا اوے نوجوانا کوئی شک نہیں تیرا بیٹا بچہ جاندہ ہے پر اپنے بچیاں دے سامنے اپنے بڑھے باپ نو جا کے کھانا پیش کریا کرے اللہ دی قسم کل نو جوان تیرے پتر ہونگے تو بڑھا ہوئے گا تے تیرے بیٹے خود تینو کھانا پیش کرنگے جے بڑھے ماپیاں نو پانی پلائیے اللہ کنیاں مہربانیاں کردہ نظر آئے گا اور یار ایک جانور نو پانی بندہ پلائے اللہ جنت دے دینے تے جے پراوانو بہنانو نال پیار کرے انہوں اپنے سینے نہ لگائے اللہ کنیاں رحمتاں دا نزول فرمائے گا اور یار جیدہ کلمہ پڑھے ہے او دے انداز والوی تے تکیا کرو اللہ ذوالجلال فرما رہے ہیں نون والقلم وما یسرون ما انت بنعمت ربی کا بے مجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اے میرے پیارے محبوبہ میں رب نے تانوں اخلاق دا پیکر بنا دیتا ہے میں رب نے اخلاق دا بادشاہ بنا دیتا ہے اے آؤ نا پیار پیار دیاں گلاں سوا کر دے جایا جے اج او بھی ویلا آ گیا ہے اسی آنے فلانے نے میرے تے بڑا ظلم کیتا ہے فلاں موڑ تے میرے برا نے مینوں چیون جو گا نہیں چھڑے آئے فلاں موڑ تے میرے یار نے مینوں مندہ بولے آئے اور یار تیریاں گلاں اپنی جگہ بجانے میں من لینا تیرے تے ظلم ہوئے گا تیرے تے پیاریاں نے زیادتیاں کیتیاں ہونگیاں اور یار وعدے کاٹے اپنے کو لئی ہو جایا کرتے نے کمیاں کو تاریاں اپنے کو لئی ہو جایا کر دیا نے آویخ لینا جدے نال پیار دے دعوے کرنے محبت دے دعوے کرنے آقا علیہ السلام جنہاں مکے والیاں نے راتیاں تاریکیاں ویلے نکلن تے مجبور کر دیتا سی آج فاتح بن کے اسے مکے دے اندر آقا داخل ہو رہے ہیں راہ جاندے ہیں مکے دے قریب آقا جدو پہنچ دینے ایک نام نبی علیہ السلام دا پروانہ آقا علیہ السلام اپنے پروانے نو اپنے قریب بلا لیندے نے اے میرے پروانے سنے انج دا اعلان کر دیتا ہی جی سونے محبوبہ آقا علیہ السلام فرما رہے ہیں اے میرے پیارے محبوبہ اے آقا علیہ السلام فرما رہے ہیں اے میرے پروانے کل سن لے تو ہمیں علی یوم الملغم میں رب دا نبی اعلان کر رہا ہوں علی یوم المرحم آج بدلہ لین والا دن نہیں آج تے معافیاں دین والا دن آج تے معافیاں میں ونڈن والا دن آقا علیہ السلام فرما رہے ہیں اے میرے پروانے ہو جیڑا بیت اللہ دے اندر داخل ہو جائے انہوں کچھ نہیں جے آکھنا ہے جیڑا دوڑ کے نس جائے انہوں بھی کچھ نہیں کہنا ہے جیڑا
جیڑا دروازہ بند کر کے گھر وڑ جائے انہوں بھی کچھ نہ آکھے آجے، جیڑا ابو سفیان دے گھر چلا جائے انہوں بھی کچھ نہ آکھے آجے، بیمارانوں کچھ نہیں کہنا ہے، بیمارانوں معذورانوں کچھ نہیں کہنا ہے، بڑیریاں بچیاں کچھ نہیں کہنا ہے، بیبیاں کچھ نہیں کہنا ہے۔ حضرت عمر کہنے لگے سونے پھر سیدھی طرح ایک کوئی گل کر دیو، کسے نو بھی کچھ نہیں کہنا۔ انج دا ہے ساڈا رویہ؟ سونے کہہ دیو کسے نو کچھ، کہنا کنوں میں پھر جے انہاں ساریاں نو کچھ نہیں کہنا دے۔ خیر مکے دے اندر داخل ہو گئے نے، پیارے پیغمبر علیہ السلام نے پٹوی صاحب جتھے اج بیت اللہ دا دروازہ ہے نا ادو بھی ایتھے ہی دروازہ سی۔ آقا علیہ السلام دروازے دے اندر کھڑے ہو گئے نے، انج دوواں پاسے محبوب نے ہاتھ پا لینے تے اج خطبہ پتہ کتھوں آقا علیہ السلام نے شروع کیتا ہے؟ لا الہ الا اللہ وحدہ، ایک باری پھر کہہ دیو، پیار نال اچھی کہہ دیو، اللہ تو اڈیاں محبتاں قبول فرما لوے۔ لا الہ الا اللہ وحدہ انجز وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ۔ آقا علیہ السلام گلاں کر دیا پیارے پیغمبر علیہ السلام فرما رہے ہیں اوے مکے والیو اج میں چاہواں تے تواڈے کولوں گن گن کے بدلے لے سکنا، اج تواڈے سارے ظلم مینوں یاد آ رہے ہیں۔ اوے مکے والیو تساں میرے رستے دے اندر کانٹے کھلا رہے، اج او بھی تواڈیاں گلاں یاد نے، تساں میرے گل پاک دے اندر وٹ بھی چاڑے، اج او بھی تواڈیاں گلاں یاد نے، تساں مینوں دیوانہ تے پاگل بھی آکھے آئے، تساں مینوں پتر مرن دے تانے تے میرے مار دے رہے، اج او بھی تواڈیاں گلاں یاد نے، تساں میرے قتل دے پروگرام بنائے نے، اج او بھی تواڈیاں گلاں یاد نے، تساں مینوں شیب ابی طالب دی قید دے اندر 2.5-3 سال دا عرصہ بند کر کے رکھے آئے، اسی درختاں دے پتے کھا کھا کے گزارا کر دے رہے۔ آ مکے والیو تسی میری زنجیرہ دیاں اکھاں دے اندر لوہے دیاں سلائیاں گرم کر کے پا دیتیاں، اج او بھی تواڈیاں گلاں یاد نے، تساں میری سمیہ دے جسم دے 2 ٹکڑے کر دیتے، تساں میرے بلال نو پردے کوئلیاں تے لٹا دیتا ہے، آج میں چاہواں تے گن گن کے بدلے لے سکنا اور مکے والے ہو تیاں دے صدمے ماپیاں کولو نہیں جے جرے جاندے، انہاں شہزادیاں دے دکھ ماپیاں کولو برداشت نہیں جے کیتے جاندے، آندے نے نا جدی بیٹی دکھی ہے او دا جگ بھی دکھی ہو جایا کردہ ہے، جدی بیٹی سکھی ہے او دا جہان سکھی بن جایا کردہ ہے۔ مکے والے ہو تسا میری بیٹی زینب دے پیڑ دے اندر نیدے مارے، مینوں او بھی تواڈیاں گلاں یاد نے، تیاں نال بندہ بڑا پیار کردہ ہے، تیاں نال ماں پہ بڑیاں محبتاں کریا کردے نے، اور یار میں تے تسی اپنیاں شہزادیاں نال اینا پیار کرنے آن، اس محبوب پیغمبر دا انداز محبت کی ہوئے گا جس محبوب پیغمبر علیہ السلام نے خود لوگانوں درس دے دیتا ہے، من آل جاریتی حتی تبلغ جا یوم القیامت انا وہو کذا، جیڑا 2 بیٹیاں بھی پرورش کردہ ہے محبت کردہ ہے، جوان ہوندیاں نے تے نکاح کر دیندہ ہے، ان 2 بیٹیاں نال پیار کرنے والا قیامت والے دن جمیں 2 انگلاں قریب نے بیٹیاں نال پیار کرنے والا ہے جو میں محمد دے قریب ہوئے گا۔
اس محبوب پیغمبر نو اپنی بیٹیاں نال کنا پیار ہوئے گا، اپنی شہزادیاں نال کنیاں محبتاں ہون گیاں۔ آقا علیہ السلام فرماندے نے میں چاہاں تے گن گن کے بدلے لے سکنا وا، پر دسو میرے کولو اج کی امید رکھ دے جے، اج میرے کولو کی توقع رکھ دے ہو؟ تے سارے نے نیویاں پائیاں نے، 2000 قیدی سامنے نظر آ رہے ہیں، سارے آندے نے کریم ابن الکریم، تو بڑا نیک ہے تے نیک باپ دائی تو بیٹا ہے، اسی تے تیرے کولو معافی دی توقع رکھنے آئے۔ واہ محبوب سونے میں تہاڈی عظمت تو صدقے جاواں، اوے آؤ نا میرے بھائیو بزرگو، ساڈے گل دے اندر کسے نے وٹ بھی نہیں چاڑے ہون گے، ساڈے رستے دے اندر کسے نے کانٹے بھی نہیں بچائے ہون گے، سانو کسے نے دیوانہ تے پاگل بھی نہیں آکھیا ہوئے گا۔ ویکھ لینا ساڈی بیٹی دے پیٹ دے اندر کسے نے نیزے بھی نہیں مارے ہون گے، پر پھر بھی انہیں سختاں معافی دین والے پاسے نہیں ہوندے، صلح کرن والے انداز نہیں نہ اپنایا کر دے، تے محبوب تے جدے دے انہیں ظلم ڈھائے گئے نے، آقا علیہ السلام دے سامنے کھڑے نے، طاقت بھی ہے وے بدلہ لے سکدے نے، پر آقا علیہ السلام فرماندے نے لا تسریب علیکم اليوم، اوے مکے والے ہو جاؤ جویں میرے ویر یوسف نے اپنے ویراں نو معاف کیتا سی، اج میں تانوں ساریاں نو معاف کر دینا وا۔ پیارے پیغمبر علیہ السلام معافیاں دے اعلان کر دے جا رہے ہیں، اے جناب بیت اللہ دا ٹیک لا کے آقا بیٹھے نے، تے وحشی آقا علیہ السلام دے کول آ کے دے بہ گیا ہے، عرض کردہ اللہ دے نبی جی میں اوہاں جن نے تواڈے چچا امیر حمزہ دا مسئلہ کیتا ہے، میں او بد نصیب ہاں جن نے تواڈے چچا امیر حمزہ نو شہید کیتا ہے، تے آ گیا مینوں بھی معافی دے دیو تے اپنا مرید بنا لو، کلمہ پڑھنا چاہنا وا، معافی لینا چاہنا وا۔ آقا علیہ السلام فرماندے نے اوے آن والے وحشی ذرا میرے چاچے دے شہید ہون دی داستان تے مینوں سنا دے۔ آقا علیہ السلام نو وحشی داستان سناندا جا رہا ہے، پیارے پیغمبر علیہ السلام دیاں اکھاں ڈل دیاں جا رہیاں نے، رو رو کے داڑھی مبارک آنسواں نال تر ہو جاندی ہے۔ محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے اوے وحشی اینا ظلم ڈایا ہی، اینا ظلم ڈایا ہی، جدے باپ نہیں، جدے سر تے باپ نہ ہوئے، چاچیاں دے چہرے بھی باپ جیسے نظر آیا کرتے نے، میں اپنے چچا امیر حمزہ نو باپ سمجھدا سا، اوے وحشی پاویں اینا ظلم کیتا ہی آ گیا ہے، جا کلمہ پڑھ لے مسلمان ہو جا، آج دے بعد میرے سامنے آ کے نہ بمی، انہوں میرا چاچا امیر حمزہ یاد آ جائے گا۔ ایدے ظلم کر جانے والے انہوں نے آقا علیہ السلام نے معافیاں دے دیتیاں نے، او یار اسی اپنیاں بہناں دا حق بھی مار لیا ہے، مارے پراواں دا حق بھی کھا لیا ہے، تے پھر بھی ظلم کر دے جا رہے ہیں۔
زیادتیاں کرنے قریب بٹھانا گوارا ہی نہیں کریا کر دے آقا علیہ السلام نال جے پیار کر دے جے محبوب پیغمبر علیہ السلام دیاں اداواں وی اپنایا کرو آندے نے نا جدے نال پیار ہوئے او دے آنکھیں بھی بندہ لگ جائے جدے نال پیار ہوئے او دیاں اداواں وی بندہ اپناوندا نظر آندا ہے آقا علیہ السلام کتنا پیار فرما رہے ہیں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم جگاں دے پیر علیہ السلام لوگاں دا درد لے کے آئے نے پیار کرنے واسطے آئے نے ماں جمعیاں پہنا نال پیار نہ کرنے والو اپنے کرو اپنی ماں جمعیاں پہنا نو تکے دے کے نکال دین والے ہو بد نصیبو رب دا واسطہ دے کے کمانگا اے بھی گل تے نوٹ کر کے لے جایا دے آقا علیہ السلام مکے دے اندر 15 دن دا عرصہ گزار دینے ان مدینے محبوب نے واپس جانے پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے اے میرے او صحابیو چلو حنین والو او چلنے آئے آقا علیہ السلام نال نبی دے پروانے میں حنین دے علاقے دے اندر آقا چلے گئے اللہ نے ایتھے بھی اپنے محبوب نو عزت عطا فرما دیتیاں نے اور 6000 قیدی بنا لیا جاندا ہے پیارے پیغمبر علیہ السلام دے پروانے ویکھ رہے نے اور جڑے 6000 قیدی نے انہاں قیدیاں دے اندر ایک وڈیری جئی عمر دی بی بی بھی ہے تے جڑے قیدی ساتھی نے آندے نے نی شیما تو تے ساڈے نال گلاں کریا کردی سے رب دے جڑے نبی نے او میرا ویر لگدا ہے تے بھلا ویر بہنا نال انج دا سلوک تے نہیں نہ کریا کر دے شیما فرماندیاں نے اوے میرے قبیلے والے او ٹھہر جاؤ نا میں ذرا اپنے ویر دے کول جا کے گل کر لواں شیما کہن لگیاں وڈیرے جی عمر بڈھی جی بی بی ہے آندی ہے وے نبی دیو سپاہیو وے نبی دیو فوجیو میں تواڈے نبی نال ملاقات کرنا چاہنی ہے میں تواڈے پیر نو ملنا چاہنی ہے صحابہ کہن لگے بی بی تو کون ہے اپنا تعارف تے ذرا کروانا تے بہن کہن لگی وے نبی دیو سپاہیو تانوں کیڑیاں دساں تے کیڑیاں نام دساں جدوں ملاقاتاں ہون گیاں سارے راز فاش ہو جان گے آمنا سامنا جدوں کرواؤ گے ساریاں حقیقتاں تو واضح ہو جاؤ گے ساریاں حقیقتاں واضح ہو جان گیاں آقا علیہ السلام دے کول لے کے اس وڈیری جی عمر دی عورت نو محبوب پیغمبر دے کول پروانے لے کے جاندے نے اور کئی سالاں دے بعد تقریباً 55-56 سالاں دے بعد اس وچھڑے ویر دا بہن نے جدو اپنے ویر دے چہرے تے نظر ماریاں نے اللہ ذل جلال دی قسم بہن شیما دیاں اکھاں ڈول پیندیاں نے آقا علیہ السلام نے ویکھے آئے تے محبوب پیغمبر دا دل بھی تے دکھ جاندا ہے آقا علیہ السلام تے دکھیاں دے دلاں تے مرم پٹیاں رکھنے والے نے پیارے ننل کرنے والے آقا علیہ السلام فرماندے نے بہن بی بی تو کون ہے کتھوں آئی ہے آندیاں رو لگ پئی ہے ذرا مینوں اپنا تعارف تے کروانا ہے اوے آؤ نا گجرانوالی اور نصرت مسجد دے اندر آ کے بیٹھنے والو اللہ ذل جلال دی قسم ہے آن والی بی بی نے جدو اپنا تعارف کروایا ہے آمینہ بلال علیہ السلام کیاں اکھان ڈول پیندیاں نے
پیارے پیغمبر علیہ السلام رون لگ پیانے اور ویخلا انداز کتنا پیارا بی بی تعارف کروا رہی ہے آندھی ہے سن میں ویران بدر منیرہ سن میں ویران بدر منیرہ عالم دے سردار میں آماں تیری پین رضائی کہ تمہیں ویر پیارا تو ساڑھے کار ویچ پروش پائی گلہ یاد کرائیاں ماں میری تینوں دودھ پلان دی تے میں سب تینوں چاند دی میں نال محبت تینوں چاند دی تے سارا دن کھگان دی اے بی بی تعارف کروا رہی ہے آندھی ہے میرے افیران کئیاں سالاں دے بعد دی گلے پہلے دی گلے جدو نکا جیا معصوم جیا بچہ سے میری امی نے تینوں پیار نل مکیوں لے کے آئی سی تے میں پیار نل اپنی امی حلیمہ کولو تینوں اٹھا لیندی سن تینوں باہر لے جاندی سن میریاں سہیلیاں بھی اپنے اپنے ویران چک کے لے آندیاں نے تے جیڑیاں لڑکیاں نے اپنے اپنے ویرانوں لوریاں دے رہیاں نے اپنے اپنے ویرانوں پیار کر رہیاں نے کوئی آندھی ہے میرا ویر جرنیل بنے گا کوئی آندھی ہے میرا ویر سردار بنے گا جدو شیمہ دیاں واریاں آندیاں نے پیاری شیمہ اپنے ویر دا تعارف کروا رہی ہے آندھی ہے نی میری او سہیلی او گل سن لو حاضاں افلی حاضاں لم تلد امی نی میری او سہیلیو حاضاں افلی میرا ویر بھی بیخلو لم تلد امی پتہ نہیں منو اے دن کیوں اینا پیارے حالا میری ماں نے اینو جنیاں بھی کوئی نہیں تے نال پین شیمہ لوریاں دے رہی ہے آندھی ہے یا ربنا اب کے لنا محمد اراؤ یافعن و امرد ثم اراؤ سیدا و مسعود و اقببت و عادین من و اسد ایک ویلا ہوئے بہن اپنے ویر نو لوریاں دے رہی ہے اللہ میرے ویر نو سرداریاں ماننا نصیب فرما دے اللہ میرے ویر نو جوانیاں ماننا نصیب فرما دے اللہ میرے ویر دے دشمناں نو تباہ فرما دے اور یار کیڑے ویلے دیاں بہن نے دعاواں کی دیاں نے لوریاں دے دیاں نے اوے گجراوالیو اللہ الجلال دی قسم اٹھا کے کمانگا جیڑی بہن ویر دے سردار ہوندیاں دعاواں کر رہی ہے اس بہن والا کی علم ہے اس بہن والا کی اینا گلان دا پتہ ہے کسے بہن دا ویر ایک محلے دا سردار کسے بہن دا ویر ایک شہر دا سردار کسے بہن دا ویر ایک علاقے دا سردار کسے بہن دا ویر ایک ضلع دا سردار کسے بہن دا ویر ایک ملک دا سردار اس بہن نو کی پتہ ہے جدے واسطے میں آج دعاواں کر رہی ہیں اللہ نے تیرے ویر نو ایک محلے دا نہیں ہے ایک شہر دا نہیں ہے ایک علاقے دا نہیں ہے ایک ضلع دا نہیں ہے ایک صوبے دا نہیں ہے ایک ملک دا نہیں ہے اللہ نے تیرے اس ویر نو سارے جگ دا سردار بنا دینا ہے اللہ نے رہندی دنیا تک اعلان کر دیتا ہے یا ایھا الناس
اے لوریاں دے رہی ہے بہن تے جدو عرصے بعد ملاقات ہوئی نا وچھڑے ویر نالے تے بہن آندی ہے اج تو بن گئے پیر جگاں دا وے ویرا ایک ویلا سی دعاواں کر دی ساں میرے ویر نو سردار بنا دے تے اج تو ملاقات ہوئی ہے نا آندی ہے اج تو بن گئے پیر جگاں دا تے پایا شان اچے تے صحابہ تیرے پکڑ لے آندائی کون قبیلہ میرا آقا فرماندے نے بہن تو کدھر آئی ہے آندی ہے میں بھی ویرا اج کئی دن ہو کے آپ اخلاق کڑیاں لگیاں نے اج میں بھی ویرا کئی دن ہو کے آئیاں تیرے دوارے یہ گل سن کے تے چھم چھم رو پے رب دے نبی پیارے پتہ لگا ہے تے میری دودھ دی پینے جڑی چوک چوکے تے لوریاں دین دی رہی ہے وے میرے ابیرا اپنا بچپن یاد کر اے بازو تو کپڑا ہٹا کے وکھاندی ہے آندی ہے جدو میں لوریاں دین دی ساں میرے بازو تے دندی وڈی سہی او دا نشان آج بھی موجود ہے آقا علیہ السلام نو اپنا یتیمی والا دور یاد آ گیا ہے پیارے پیغمبر علیہ السلام نو اپنا بچپن والا ویلا یاد آ گیا ہے اکھاں برس رہیاں نے آقا علیہ السلام او چادر کندیاں تو اتار دینے جیڑی چادر دا تذکرہ بھی کردہ تے رب دا قرآن پیا کردہ ہے نوجوانہ تو تے ماں جمی نو تکے دے کے کروں کٹ دینے پہنا دے اسے کھا گئے ہیں تے پھر بھی بڑا نہیں ہو دیندہ آقا علیہ السلام دی ماں جمی پہن بھی نہیں دودھ دی پہنے آقا علیہ السلام نے اپنی پاک چادر پہن دے قدمہ تھلے وشا دیتی ہے صحابی کہنے لگے پیارے محبوبہ ایک غیر مذہب دی غیر مسلم بی بی ہے اے چادر پاکے دے تھلے کیوں بچا دیتی جے آقا علیہ السلام فرماندے نے صحابیوں نہ گلہ کرے آجے تو انہوں نہیں پتا ان والی بی بی کون ہے اے تے میری دودھ دی پہنے جڑی چک چک کے تے لوریاں دین دی رہی ہے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے پہن دس کیویں آئی ہے کی کہنا چاہنی ہے پہنا دیے وے میرے ویرا پاویں ماں جایا ویر نہیں ہے تے میرا دودھ دا ویر ہی ہے نا پہنا نو پراواں تے بڑے مان ہویا کرتے نے پہنا نو پراواں تے بڑے دعوے ہویا کرتے نے میں ویر کو آج ایک مان لے کے آئیاں اینا سارے میرے علاقے قبیلے والے انو زادیاں دے دیاؤ آقا علیہ السلام فرماندے نے میرے او صحابیوں سارے آندیاں ہاتھ کڑیاں کھول دیاؤ رسیاں کھول دیاؤ سارے انو آزاد کر دیتا جائے صحابہ کہنے لگے سونے محبوبہ کیوں آزاد کریے انہاں نو اسا مدینے لے کے جانا ہے آقا علیہ السلام فرماندے نے اے میرے او صحابیوں گل دسنا چاہنا وا قیامت والے قیامت تک دے آن والے ویرانو اس بات تو آگاہ کرنا چاہنا وا سبق دینا چاہنا وا قیامت تک دے آن والے ویر نو پتہ لگ جانا چاہیے کوئی بہن چل دی اپنے ویر دے در دولت پہنچ جاندی ہے مان نال آئیے پھر ویر دے اگے آ کے چوری پھیلا لیندی ہے وہ گل کہہ لیندی ہے
پھر ویر دا حق بندا ہے آئی پینوں بولو خالی لوٹانا چاہیدا آئی پینوں خالی نہیں موڑنا چاہیدا او یار جس ویڑے پین آ جاندی ہے رب دیاں رحمتاں دا نزول ہو جایا کردا ہے اج دا نوجوان پین نوں ویندا ہے متھے وٹ پا لیندا ہے آندا پہنچو میرے دروازے آ جانی ہے ہور بھی تے تیرے بھرا ہے نے ادھر کیوں نہیں جاندی ہے اے نوجوانوں کملے اور رب دا واسطہ دے کے کہنا چاہنا ہے نہ آن والی ہمشیرہ نو پریشان کریا کر انہوں نے تیرے کولو کی لے جانا تے کی کھا جانا ہے اللہ دی قسم ہے اے تے اپنے ماپیاں دے ویڑے نو ویکھنا ہوندیاں نے جس ویڑے دے اندر پیار کرنے والے پیارے ماں پیاں دے پیارے قدم لگے ہوندے نے اے ویکھ لے اسی ماں جمی نال اونا پیار نہیں کردے ساڈے رویے انج دے نے اسی ماں جمی نو کروں کڈ دینے آئے ساڈے رویے انج دے نے ماں جمی بہن نو گالیاں دین لگ پینے آئے آقا علیہ السلام دے رویے ول وی ویکھ لو ماں جمی بہن نہیں دودھ دی بہن ہے آقا علیہ السلام فرماندے نے صحابیو میری بہن آ گئی ہے میرے دروازے تے میں اپنی دودھ دی بہن موڑ نہیں سکدا آقا علیہ السلام نے آزاد کر دیتا ہے تے سارے دے سارے پیارے پیغمبر علیہ السلام دے اخلاق نو ویندے نے رویے نو ویندے نے تے اس نہج تے پہنچ جاندے نے آندے نے اشہد اللہ الہ کیوں نہ کلمہ پڑھ دے قرآن اعلان کر رہا ہے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم آؤ میرے بھائی میرے بزرگوں میریوں ماؤں بہنوں انج دے رویے بنا لئیے اپنے ساڑھے تے دل خیر نال ایڈے سخت ہو گئے نے مسجد دے اندر رب دے گھر بیٹھا ماں سکے دو بھرا امجد فروق صاحب سکے دو بھرا کئی سال ہو گئے نے ناراض سن میں کہا یار صلح کر لو کوئی پتہ نہیں کدو موت آ جانی ہے کو پتہ ہی تھو اٹھ کے گھر تک بھی جانا نصیب ہوئے کہ نہ ہوئے ایویں آکڑا لے کے بہ گئے تے ٹر چلے آئے جہان تو آکڑ لے کے چک جاؤ نرم ہو جاؤ جے صلح جا کے کر لو گے نا تو کچھ نہیں جے بگڑدا اللہ مزید عزت دین دے جے میں کیا صلح کر لو حضرت ایک بھرا آندا ہے میں اس کنجر نو قیامت والے دن بھی نہیں بلانا اے ساڈے رویے نے کلمہ نبی دا پڑھے ہے عشق رسول دے دعوے کرنے ہاں یا رسول اللہ صدقے جاواں یا رسول اللہ واری جاواں یا رسول اللہ میں قربان جاواں گل منن دی آوے تے ملتان جاواں اے ساڈے انداز نے اے ساڈے رویے مسلمان ہو کے مسجد دے اندر آ گئے ہاں پیر تے پیر نال ملا لے پر دل تیرا نہیں او دے نال ملیا جے نبی نال پیار ہے نا میں کیویں مان لواں تینوں نبی نال پیار ہے تیرا تے دل ہی محبوب پیغمبر دے طریقے ورگا نہیں تیرا تے رویہ ہی اپنے بھراواں دے نال آقا علیہ السلام جیسا نہیں میں کیویں مان لا نبی نال پیار ہے جدو دلو نبی نال پیار ہوئے گا نا آقا علیہ السلام فرماندے نے جڑا میرے نال محبت کردا کرن دا جویں حق ہے دلو محبت اے وے نبی دی گل منی جائے نبی دے آنکھیں لگے آ جائے جدو دلو محبت ہوئے گی نا آقا علیہ السلام فرماندے نے اللہ جنت بھی دے گا تے جنت وچ میں محمد دا ساتھ بھی مل جائے گا اللہ دے حضور دعا ہے لگتا ہے بنیامین صاحب دی بھی گڈی خراب ہو گئی نہیں بس وہ 10 منٹ تک آ چلے
حافظ تارمان صاحب دے جڑا نا وہ تھوڑا جا بیان کروا دیو 1.5 گھنٹہ اتھے کر کے میرا پتے دا پریشن ہے وہ درد شروع ہو گئی میں نہیں تے مسئلہ کوئی نہیں سی اللہ دی رحمت دے نال اللہ تہاڈیاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین